امام حسین نے سواریاں تیار کر لیاں نے، اپنے بچے تیار کر لے نے، آل بیت نو تیار کر لے آئے، مدینہ منورہ چھوڑ لے گئے نے، چیخو پکار آ گئی ہے، صحابیات آ جانیاں نے، صحابہ آ جاندے نے، کہندے نے امام مدینہ چھوڑ کے نہ جائو یارو، اج تو تے میں 1400 سال بعد اگر مدینہ منورہ جائیے تے جدو 20 دن رہ کے واپس آن لگیے نا تے اکھاں چوں آنسو آ جاندے نے، اکھاں چوں ہنجواں دے ہار وگدے نے، ہنجواں دیاں لہراں آ جاندیاں نے، 20 دن رہن والے آقا دے روضے تو جدا نہیں ہو سکدے، 1400 سال بعد امتی واپس آن لگدا ہے، میرے آقا دے روضے نو چھوڑ نہیں سکدا، الوداع کہہ نہیں سکدا، او میں قربان جاواں امام حسین دے جگرے تو۔ میرے دوستوں تے بھائیو ذرا غور کرنا، اج تو تے میں مسجد اندر اذان ہو جائے تو تے میں نماز پڑھن واسطے نہیں آ سکدے، تیرے میرے کپڑے پلیت ہو جاندے نے، تیرے میرے کم زیادہ نکل آندے نے، اللہ دی قسم ہے تیرے سامنے حسین دا کردار موجود ہوئے نا، حسین دی سیرت نو پڑھ کے ویکھے نا، اور تو ڈائلاگ پڑھنے چھوڑ دینا، تو افسانے پڑھنے چھوڑ دینا، امام حسین دی سیرت دا مطالعہ کرے گا تنو نظر آئے گا حسین تے ہوئے جنہیں دین دی خاطر نماز واسطے کی، جنہیں دین دی خاطر جڑا مدینہ کوئی آدمی نہیں چھوڑ سکتا، حسین نے دین دی خاطر مدینہ منورہ چھوڑ دیتا ہے۔ میرے امام حسین نے اے پیغام عطا فرمایا اگر دین واسطے تنو گھر بار چھوڑنا پڑ جائے، اگر دین واسطے تنو کنبہ چھوڑنا پڑ جائے، اگر دین واسطے تنو اولاد قربان کرنی پڑ جائے، پھر اے نہیں ویکھنا اے مولویاں دا کام ہے، اے ناموس رسالت واسطے جانے مولوی جانے، تحریک لبیک یا رسول اللہ والے جانے، فرمایا نا نا، جدو ناموس رسالت دا مسئلہ آ جائے، جدو قرآن دا مسئلہ آ جائے، جدو صحابہ دی عظمت دا مسئلہ آ جائے تو اے آپ کے گھر نہیں بے جانا، اے مولویاں دا مسئلہ ہے، امام حسین نے اے کردار عطا فرمایا ہے، امام حسین نے اے تنو سبق عطا فرمایا ہے، پھر سب کچھ قربان کر دینا ہے، نبی دی خاطر اولاد نو بھی قربان کر دینا ہے۔